شیخ خلیل احمد ثواب علمی شہجر شیخ خلیل احمد ثواب علمی شہجر نرو بہادر نرو بہادر داغد اخلاص او د احساس وفلک نور نرو بہادر نرو بہادر شیخ خلیل احمد ثواب علمی شہجر نرو بہادر نرو بہادر دا سیدی یا علمی پہچان لری دا سیدی یا علمی پہچان لری حسن الفت کھلے عنوان لری دا آغا قوت وقت تنہا وجود لخکر نرو بہادر نرو بہادر داغد اخلاص او د احساس وفلک نور نرو بہادر نرو بہادر زانی وقف کرے ہوں تابت لرا زانی وقف کرے ہوں تابت لرا تیار ولان ہوں ختم نبوت لرا تیار ولان ہوں ختم نبوت لرا درس و تبلیغ کل خطاب دد محبر نرو بہادر نرو بہادر داغد اخلاص و د احساس وفلک نور نرو بہادر نرو بہادر شیخ عبدالحق دا باندی محنت کرے شیخ مفتی فرید یہ تربیت کرے شیخ مفتی فرید یہ تربیت کرے دا زمون دیر بابا دمینی یو نظر نرو بہادر نرو بہادر شیخ خلیل احمد ثواب علمی شہجر نرو بہادر نرو بہادر شیخ عبدالجبار یو تسلسل بودے خل دشا منصور بابا جی گل بودے خل دشا منصور بابا جی گل بودے داغد شیخینو د صادق سوچا گوہر نرو بہادر نرو بہادر لاڑو مخلص برتا بیارت لینشی دی فانی دنیا دی فانی نا اس جدا کی دینشی دی فانی نا اس جدا کی دینشی نخرم قسم دے بیرو لاد دیسی میں اختر نرو بہادر نرو بہادر شیخ خلیل احمد ثواب علمی شہجر نرو بہادر نرو بہادر یا احسان اللہ فاروق لار مخلص پری خودو ظلم چمن وی جار مخلص پری خودو ظلم چمن وی جار مخلص نو اے مفتی شہزاد لوی کرم پریتا اکبر نرو بہادر نرو بہادر شیخ خلیل احمد ثواب علمی شہجر نرو بہادر نرو بہادر داغد اخلاص و د احساس وفلک نور نرو بہادر نرو بہادر